شاگرد خاص جناب اللہ تعالیٰ ندیم نارا، جناب قمر عباس زمن صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر، واجب الاحترام میرے سینئر شعراء صاحب اور باذوق سنگت نوں بندہ ناچیز قمر عباس زمن دی طرفوں محبتاں چاہتاں بھریا سلام۔ اک استاد ہوراں دا شعر، اس توں بعد اپنی حاضری۔ کہ ساری زندگی کہیں دی زندگی وچ یک جان کریندیاں نبھ گئی۔ میری نبھ گئی اوہدیاں سوچاں وچ، اوہدی غیر سوچیندیاں نبھ گئی۔ اور افسوس ندیم اس زندگی دی، میری منتاں دیندیاں نبھ گئی۔ اوہدی نبھ گئی کہیں دیاں حکماں تے، میری تانگھ تنگیندیاں نبھ گئی۔ بہت شکریہ سر۔ کہ سارا دن اپنے دے گیا کر، جٹ زمن دیدار نماشیں۔ سارا دن اپنے دے گیا کر، جٹ زمن دیدار نماشیں۔ تیرے مٹھڑے بول تے ہوندا اے دل تابعدار نماشیں۔ اور چڑھ ویندا سک دی سولی تے میرا بت بیمار نماشیں۔ ڈھلی دیگر جھاتی پا گیا کر، میرے گھر سرکار نماشیں۔ بہت شکریہ جناب۔ کہ شالا رب سائیں جگ تے لگدیاں دے دکھ کہیں نوں زمن وکھائے نہیں۔ شالا رب سائیں جگ تے لگدیاں دے دکھ کہیں نوں زمن وکھائے نہیں۔ سنگ پھٹن نہ کہیں دے کہیں ویلے، کوئی پھٹن دے نیر وہائے نہیں۔ اور گلاں ودھ گھٹ پیار اچ ہوئیاں توں کوئی لگدا مکھ پرتائے نہیں۔ پھٹ گیاں دی پیڑ مریندی اے، منہ رکدی جٹ ہائے ہائے نہیں۔ بڑی مہربانی۔ اور آخری قطعہ کہ جھلے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ جھلے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ میرا مڑ وی نہیں بنیا او، پھلاں نال وی تول کے ڈٹھا ہے۔